السلام علیکم۔ امید کردے آں وی سارے دوست خیریت نال ہون گے۔ اج ماشاءاللہ بہت پیارا موسم اے، بدل چھائے ہوئے نیں تے اسیں پہنچے آں اپنے ڈیرے تے۔ ڈیرے تے جس طرح ہی پہنچے آں تے آہ خوبصورت جیہا ماحول دیکھ کے دل خوش ہو جاندا وا۔ جس طرح کہ تسیں جاندے او وی اج کل کنک دا موسم اے تے کنک رکھن واسطے سانوں جگہ بنانی سی۔ آہ گندی جیہی بوٹی سیگی، ایہہ اسیں پٹ کے اک سائیڈ تے کیتی تے نال ہی ابو جی نے چوتھا گیئر لا کے تے منٹو منٹ ہی جگہ پدھری کر دتی، کیونکہ ایتھے رکھنی اے کنک، کنک دا دیرا لانا وا۔ اک تے کنک دے دانے خراب نہ ہون گے، دوسرا توڑی خراب نہ ہووے گی۔ لو جی، جگہ ہو گئی اے صاف۔ کچھ دیر ریسٹ کرن توں بعد نماز ظہر the time ہویا تے میں نہا دھو کے، فریش ہو کے تے نماز ظہر ادا کیتی۔ تسیں وی سوچ رہے او وی آہ کی اے؟ ایہہ اسیں اک ویڈیو شوٹ کیتی سی تے اوہدا کلپ آ۔ ویڈیو بنائیے تے اپنے سوہنے دا دیدار نہ کرائیے، ایہہ کس طرح ہو سکدا اے؟ لو جی، وقت آ گیا سی کنک کڈھن دا۔ تھریشر پائی تے ابو جی لے کے جا رہے نیں ہن کنک کڈھن لئی۔ پہنچے آں جی دیرے تے۔ اسیں تھوڑی جیہی کنک کڈھنی، زیادہ نہیں، کیونکہ سانوں تھوڑی ضرورت سی توڑی دی، توڑی ختم ہو گئی سیگی۔ اس توں بعد اپنا اسیں کم شروع کیتا وا، تھریشر لانا۔ تھریشر نوں کافی دیر لگ گئی۔ تھریشر نوں سیٹ کردے کردے سانوں کافی دیر لگ گئی، کیونکہ کوئی وی کم آ، اوہنوں اک سال بعد کریے تے پہلی دفعہ جدوں کرن لگیے تے ٹائم لگدا وا۔ ٹائم اس وجہ توں لگا وی ساڈا اک ٹائر نہیں سی نکل رہیا، اوہ کافی دیر محنت کرن توں بعد اوہ ٹائر نکلیا۔ ٹائر کڈھن توں بعد سب توں مشکل کم ایہہ سیگا، کیونکہ پنڈاں والے تے جاندے نیں وی ایہہ کنا مشکل کم آ، کیوں طرف ہوندا ٹریکٹر، دوسری طرف ہوندی اے تھریشر۔ ایہہ ایسا کم اے وی ایہدے وچ تھوڑی جیہی وی گنجائش نہیں، کیونکہ ایہنوں زیادہ دباؤ وی نہیں دینا تے تھوڑا ڈھلا وی نہیں رکھنا۔ سب کچھ سیٹ کرن توں بعد آندی اے واری وی پچھے جگہ بنانی دانیاں واسطے، دانے کڈھن واسطے جگہ بنانی پیندی اے۔ ٹویا اک گول جیہا بنائی دا وا۔ گول بنان دا مقصد ایہہ ہوندا وی ایہدے وچ اک بورا فٹ آ جاوے۔ موسم کافی خراب سیگا، سانوں ڈر سیگا وی بارش نہ ہو جائے، لیکن اللہ تعالیٰ نے رحمت کیتی وی بارش نہیں ہوئی، ساڈا کم صحیح سلامت ہو گیا۔ اس توں بعد تھریشر جی سٹارٹ کیتی اے جی۔ ماشاءاللہ جی، اس سیزن دی ساڈی پہلی گندم نکل رہی اے۔ سانوں اک کم بھل گیا سی وی ایتھے اک پلیٹ ہوندی، اوہ اسیں نہیں سی پائی، اوہ دانے اگے آ رہے سی۔ پلیٹ لیان توں بعد اوہ فٹ کر دتی۔ تھریشر چلدی ہوئی دے تسیں وی لو جی نظارے، مختلف اینگلاں توں تہانوں دکھا رہے آں۔ دعا کرو وی اللہ تعالیٰ کنک دی فصل چ برکت پاوے۔ الحمدللہ، 1.5 گھنٹہ مشین چلن توں بعد ساڈی کنک نکل گئی۔ کنک کڈھن توں بعد میرے ذہن چ آیا، کیوں نہ اک ویڈیو بنا لئی جاوے زمینداراں واسطے۔ ہاں جی، افطاری نوں رہ گئے نیں 4 منٹ تے اج اسیں بڑے تھک گئے آں۔ اج اسیں کیونکہ کنک وی کڈھی آ تے اس وجہ توں بڑی تھکاوٹ ہو گئی اے، پسینو پسینی ہوئے پئے آں۔ تے انشاءاللہ اگلے ولاگ چ ملاں گے۔ اپنا خیال رکھیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔